ملنگ، دیوانہ بن۔ او سر قدماں توں قربان کریے، جس رنگ وچ مرشد رنگ دیوے، نہ ہوں کریے، نہ ہاں کریے۔ رکھیا جو اے وچ قدماں دے، اوسے نوں اٹھساں، جس سائیں اٹھایا نہیں تاں اوتھے ہی پیا رہو، اوتھوں نہ ہلنا کتے۔ اوئے احمد عشق بنا کم پھبدا ہی نہ، سجدہ یار بنا کوئی سجدا ہی نہ۔ باجھوں مرشد بندہ رب دا ہی نہ، تینوں پختہ راز عیاں کریے۔ جس رنگ وچ مرشد او رنگ دیوے، نہ ہوں کریے، نہ ہاں کریے۔ لے بتے نہ لفظاں کدے جاندے اشرف رفعت۔ جتھے آکھیا ہے، بندہ بھیت رب دا تے رب بھیت بندے دا، بندے تے رب دی ذات اکو، جیویں کپڑے دے وچ ہو۔ او کیویں بندی ہے؟ ہائے۔ جدوں دوئی وچوں اڈا دیویں توں، دوئی گئی، اوہدے ہک ہو گیا۔ او روح اوندی آپ دے وچ آ گئی۔ مالک مکان اس کوٹھی دے وچ آ کے، حجرہ سچے رب دا ہے نا۔ مالک مکان صرف آ کے وچ مکان دے باہر آندا ہے۔ جس او باہر آندا، تیری زبان بن جاندا، چہرہ، ہتھ، اکھ، ہر چیز او بن جاندا ہے۔ اکھے پانی کاں پیتا؟ او تیرے وچ مینوں رب دسیا، میں سجدہ تے تاں کیتا۔ ہائے۔ رب نوں کیتا ہے۔ سبحان اللہ۔ میں سجدہ رب نوں کیتا ہے۔ او فرشتیاں سجدہ رب نوں کیتا، آدم نوں نہ کیتا۔ ہائے۔ ہن وی جیہڑا سجدہ اللہ والیاں نوں ہوندا، اللہ نوں ہی ہوندا ہے۔ سجدہ او بندیاں نوں نہیں ہوندا۔ کاف کون آکھے مرشد رب نہیں، او مرشد باجھ تے رب سیاپدا نہیں۔ جنہاں بھال کیتی انہاں ڈھونڈ لیا، جنہاں ڈھونڈ لیا او آکھدا ہے۔ کیوں؟ صورت بشری تے اوندی آپ دی سیرت ہے۔ بے شک۔ یا قرآن کڈھ کے ویکھ لو صرف۔ قرآن والے پھڑ اس گل دے پٹ جاون تے مڑ میں ایتھے ٹرنا ہی نہیں۔ ایویں گل ہے۔ جی۔ اعجاز، توں وی ساری گندگی، غلاظت، ہر چیز چھڈی بیٹھا ہے۔ لو لائی بیٹھا ہے، لو والے تیرے وچوں حاضر ہو گیا، اوندی تے تیری یاری ہو گئی، روح اوندی آپ دی وچ آ گئی، گندی روح وچوں نکل گئی۔ گندی روح نکل گئی۔ نکل گئی، مڑ روح اوندی آپ دی آ گئی، توں تے بیلی، توں تے بیلی۔ بیلی۔ اپنے اصل۔ سجدہ ہتھ کیندا میں چمیا، میں مہن رب دا چمیا۔ میں پیر کیندے چمے، میں ایمانی قرآنی، میں رب دے پیر۔ سلام کینوں کیتا، میں رب نوں کیتا۔ ہائے ہائے۔ ہائے او عشق حقیقی۔ ہیں؟ اپنے اصل کی طرف لوٹ جانا، واصل ہو جانا کہلاتا ہے۔ ایہہ ہی او گل ہے۔ یار، تھانوں کوئی نہیں، ہالی میرے لگدیاں نوں ایمان نہ پتہ جی بابا کیہڑے پانسی پھتھا ہویا تے کیہڑے بحر دے وچ لگا ہویا ہے۔ ہک ہوندا جی سمندر اتے تیر کے جانا، ہک ہوندا پیر کے جانا۔ اگ دے سمندر ٹبی مار کے جانا، باہر دسنا نہیں تے وچ اگاں ڈگی جانا۔ ہک اتے تریا، ہک تیر کے آیا، ہک پیر کے گیا، ٹبی مار کے وچ گیا۔ باہر نکل گیا تے نوری ہو گیا، نہیں تے وچے سڑ بھج کے سواہ ہو گیا۔ ہک بازی معمولی ہے، عشق نہیں جاندے ہو تسی، عشق ہے کی؟ عشق آپ وی اولا، ایندے کم وی اولے تے جیندے پیش پے جاندا، چھڈدا ککھ وی نہیں۔ او میاں مجنوں لگیا جاندا نا، تے ہک مولوی نماز پیا پڑھدا اشرف علی۔ او کردا جاوے، کھیڈدا جاوے، میری لیلیٰ، میری لیلیٰ، میری لیلیٰ کردا، توں دیکھی اگوں لگ کے اپنی مستی چ دیوانہ۔ او دیا وا نماز کو پڑھدا پیا چھڑدا، اوئے کھڑا جا۔ تینوں پتہ نہیں سی میں نماز پڑھ رہیا؟ اس نے کہیا، یار معاف کر دے، توں کیندی نماز پڑھدا پیا؟ اچھا، میں تینوں پتہ نہیں میں رب دی نماز پڑھدا؟ اس نے کہیا، میں تے جی لیلیٰ دی نماز پڑھدا، میں تے سوری کوئی نہیں، تیری گل۔ توں رب دی پڑھدا پیا تے مینوں ویہندا پیا، میں لیلیٰ دی پڑھدا پیا، تینوں ویکھیا کوئی نہیں۔ ہائے ہائے ہائے۔ معیار عشق۔ تے لیلیٰ دے وچ وی کون آ؟ میرا رب۔ ہیر دے وچ کون آ؟ میرا رب۔ مجنوں وچ کون آ؟ میرا رب۔ رانجھے وچ کون آ؟ میرا رب۔ اشرف علی۔ ایہہ رمزاں نیں عشق دیاں، جے کوئی سمجھن والا سمجھ لوے۔ بس ایہہ گل ہے۔ آ جاؤ۔ بابا جی، گل تے اوہی ہے نا، جس دا کوئی محرم ہووے، اوسے دی گل کردا۔ اوسے دی گل کردا۔ سو سو عذر بہانے کر کے اوسے دی مرنے مردا۔ مڑ اس آکھیا جیندے نال محبت تیری، اوہ تیرا اللہ۔ ہن اس الجھنا نہیں۔ ایہہ بڑی گہری بات ہے۔ جیندے نال اوکھا، اوہ تیرا اللہ۔ جے تیری محبت ہے اللہ نال، مڑ تے رہے گی اللہ نال۔ جے تیری محبت ہے سوانی نال، کتے نال، بلے نال، مجھ نال، ساری رات توں ذکر توں اوہدا کرنا ہے۔ پرستش توں اوہدی کردا۔ اللہ اوہ ہے کہ تیرا اللہ ایہہ ہے۔ اشرف، ہاں، حقیقی اللہ دا تے توں امر نہیں پیا مننا ہے۔ تے کتا توں رکھی بیٹھا، دن رات گھیو وی کھوائی تے ساری رات، او میرا کتا۔ بھونکیا کیویں؟ بیمار ہے۔ تیرا ہن اللہ کتا بنیا۔ سر کر، پوجدا کنوں پیا ہے؟ ہیں؟ توں پوجا کیندی کردا پیا؟ آکھے نہ میں پوجا پاٹھ کیتی، نہ میں تسبیح کھڑکایا۔ نہ جو میں پوجا پاٹھ کیتی، نہ تسبیح کھڑکایا، تے بلھے شاہ نوں مرشد ملیا، اس ایویں چا بخشایا۔ مرشد ملدا وی مرید نوں ہے، مریض نوں نہیں۔ مرشد ملدا ہے، پر ملدا ہے آزما کے۔ آزما کے۔ جتنا توں پیار ہوسی نا، اتنا تیرا امتحان کرنا کٹھن ہوسی۔ پچھان وی زیادہ ہوسی میری۔ میں تیرے آئی کملا ہو گیا۔ تے ہن قریشی رل کے نا میں تہاڈی سائیں ڈیوٹی دتی ہے۔ مشترکہ جیہڑی کمیٹی تہاڈی بندی ہے، کمیٹی بہا کے تے آکھو اینوں چھٹی چلے، ایہہ ساڈے بازار وچ نہ آوے۔ ایہہ ساڈا اوہ وی نقصان کیتا، ایہہ ساڈا اوہ وی کیتا، اشرف، ایہہ ساڈا اوہ کیتا، اوہ کیتا۔ فائدہ ہی ہے بابا، تہاڈیاں دعاواں نیں۔ اپنے چلھے تے ٹکر کھاندا پر نہیں دے رہا، تے پتر نوں اک واری چکھیا ہی ہٹ کے آ جاوے۔ تہاڈیاں دعاواں نیں، برکتاں نیں بابا جی، جنہاں تے اللہ راضی ہووے۔ ہٹ کے آ جاوے تاکہ بندے دا پتر نہ اشرف۔ جنہاں تے ایہہ کر کے مینوں سارے قریشی رل کے چھٹی دے۔ میں چھٹی رکھا دانے دی مو۔ ہیں؟ اوہ قبر میں جاندے جی، بھائی، تھوڑا نقصان نہیں۔ نہیں جی، ایہہ گل اللہ دے حکم نال، ایہہ قیامت تائیں ایہہ ساتھ ہے اللہ دے حکم نال۔ ایہہ گل چھٹن چھڈاون والی کوئی نہیں۔